السلام علیکم جی ناظرین، میں ہوں سجاد جانی، آپ دیکھ رہے ہیں سجاد جانی آفیشل۔ ناظرین، یقیناً آپ نے وہ گانا دیکھا ہوگا جو کچھ دن پہلے میں نے اپلوڈ کیا ہے۔ وہ اک کیہڑا گانا سی؟ کیہڑا سی؟ کیہڑا گانا سی؟ کیہڑا گانا سی یار؟ ناظرین، ناظرین، کیہڑا گانا سی، دس دیو یار۔ یار، ویڈیو ٹریک۔ یار، خان صاحب نصرت کا جو میں نے ابھی اپلوڈ کیا ہے یار، اوپر سے۔ اوہ ساری ساری رات؟ نہیں بھائی نا۔ او یار، دس دیو یار، تسی لکھاں بندے چپ کر کے بیٹھے۔ کیہڑا گانا سی بھلا خان صاحب نصرت دا؟ نا، اچھا یار، جیہڑا وی گانا سی، اوہ اپلوڈ کیتا نا، تو تسی ماشاءاللہ بڑا اچھا رسپانس دتا، بہت کمال۔ تے ہن میں سنگر لبھ رہیا نویں نویں، جیہڑے ان نون وچارے، جیہڑے وچارے ساڈے ملک دا سرمایہ ہے اوہ وی، تے نال ایسے سریلے بچے جنہاں نوں میں دھکا لاؤنا پچھوں انج کر کے نا، "چلو بیٹا، اگوں آپے ای نسو بھجو۔" اوہناں چوں اک بچہ تہانوں اج سناؤنا تے اوہ تسی سن کے مینوں دسنا کہ تہانوں کیسا لگا۔ آپ بیٹھے ہیں بالم پہ میری، موت کا زور چلتا نہیں ہے۔ آپ بیٹھے ہیں بالم پہ میری، موت کا زور چلتا نہیں۔ آپ بیٹھے ہیں بالم پہ میری، موت کا زور چلتا نہیں ہے۔ موت مجھ کو گوارا ہے، لیکن موت کا زور چلتا نہیں ہے۔ موت مجھ کو گوارا ہے، لیکن موت کا زور چلتا نہیں ہے۔ لو جی ناظرین، کیسا مزہ آیا؟ اب آپ نے بتانا ہے کہ اس کو ہم اپنے وہ جو ایک نیا پلیٹ فارم شروع کیا ہے جانی اسٹوڈیو کے نام سے، اس میں اس کو گوائیں گے انشاءاللہ تعالیٰ۔ اور یہ ایک بتا دوں، یہ میرا بھتیجا بھی لگتا ہے۔ یہ ہمارے پاکستان کے بہت بڑے گٹارسٹ، یعنی لاہور چ میں جس وی گٹارسٹ نوں پچھیا نا، "بھائی تسی اقبال صاحب نوں جاندے ہو؟" کہندا، "لو جی، اوہ تے ساڈے استاد نیں۔" یعنی ایہہ اوہ شخصیت، لیکن اوہناں نال تہاڈی جیہڑی ملاقات آ پراپر طریقے نال، میں اوہناں دے کم دے نال کرواواں گا۔ جدوں کم تے اپنے تے گٹارسٹ تے اسپیشل تے گٹارسٹ نیں، بیس گٹار، اکوسٹک، اسپینش، ہر قسم کی گٹار پہ نظر۔ لیکن اوہناں نال میں تہاڈی ملاقات بڑے بھرویں اور اچھے طریقے نال کراواں گا۔ اوہناں دا بیٹا جیہنوں تسی سنیا، ساڈا بھتیجا ہے۔ تے تیرا چینل کی ناں؟ HI studio production. HA؟ HI studio production. HI studio production. اوتھے ایہدے بڑے بڑے اچھے آئٹم پئے نیں، اوہ وی سنو، اوہنوں لائک کرو، سبسکرائب کرو، اور انشاءاللہ دوبارہ تہاڈے نال ملاقات ہوئے گی۔ اپنا بہت خیال رکھنا۔ اللہ حافظ۔